نام اونا دے لائق نہیں کی کلمے فرماندے نے نات اونا دی لائق پاکی قد اساں نادانا میں پلیت ندی وچ بڑے پاک کرو تن جانا میں پلیت ندی وچ بڑے پاک کرو عرض کر دینے یا رسول اللہ تینوں قوت بخشی مولا اے سب خلقت بخشواویں آج سوال نہ موڑی نبی کریم کہاں میں صدر نشین امام حشر دا افسر وچ امام صدر نشین دیوان حشر دا افسر وچ امام کل نبی محتاج اونا دے نفران وانگ غلاما کل نبی صدر نشین امام دیوان حشر دا افسر وچ امام کل نبی محتاج اونا دے کل نبی محتاج اونا دے نفران وانگ غلاما کل نبی صدر نشین دیوان حشر داوی صدر نشین دیوان حشر دا افسر وچ امام کل نبی محتاج اونا دے نو
نفراگ غلاما اللہ اکبر یا رسول اللہ یا علی ہاں عیسیٰ خاک عیسیٰ خاک اونا دے دردی گھن تیمم کردہ عیسیٰ خاک اونا دے دردی گھن تیمم کردہ تائیوں دست مبارک اس دا شافی ہر ضرر دا